ता दागा सर गलत उकड़ो अगस्ता सर उकड़ो हिसाब बराबर शु का ना वशवा ता टूली खबर उस हेरे कड़ का ना उस प्रेक दा दा जिद आउ दुआ हूं घोर सात तला दा दी खबरी पता निश्ता दा मड़े हूं तल तखाख का किनी दा दे दा बिन न बाहर सड़े खबर शी ओ मेरे आरा तेरी आरिया समाख कुले मोरे सुदा खबर अकुमा ची ची यो जले मुंगा दागई कर रोटे खोड़ ले दका ना बस हुमा गसे रोटे बल्कि दागई ना खर रोटे मुंग बाई पकपला कुर की जोड़ा करू और बलाना बबर कू और हिसाब में बराबर कू बल्कि दा बवायो ची रानी पास शवेदा नो यार चौधरी ददे अलग मेहनत खुब जाया की गी ना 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 सब पकपला जाया शम खो ददे माशुम खुआरी बना जाया कूमा हा बचे अगा वीडियो ता सर प्रता दका ना हुआ ना कम से वीडियो जमा सरा हे सुम निश्ते दे सर हागा वीडियो डिलीट शेवी था वस्त खबर ही बदलाव ना सर बेरा जमा सर अखपल गम शरीक का सड़गिया दा ड्रब दिलक्स पक्षी पयो शर्त बांधे हुकुम कवा था जदा सर अखपल गम शरीक होमा ता जमा दा बार शरीका चिदा बार मिलक स्पक्षी का ना शरीका वोले लपारा ना लाला जी वसला खपला खपला ता सुशी चर तवाये यल तवारा का वोला तयारियम मा मोर्तम वैना कड़ी था ये शाबशे वस दी पसरल लास के दा उखर दखते कसम चित जमा दे येरे न खोनवे हां यस्ता पसलम खलगे दले दा दगरानी दझड़ा न खुनायम खबर हो पस्तर को मि खलगे दले दा अस्सलाम वालेकुम दाजी पत्तेर इलेक्शन के मलक कलयात मुंगा सपोर्ट कड़ी नहीं हो और का सपोर्ट कड़े होमा नन बजे एमएनए होमा तागोई दे लाके यो कसम मुंगला वोट न देरा कड़े और तासु दाई नसीला लूर दबर कौल हो सोच कवई जिस सोच कवम देर खा सोच कवम लूर बवर कम और उस्ताद वोटुनो पेटाए बटका कम जमा पर सियासत बाने बावरों का बचे ददेख पल वाले दा लारा ताब डेर जर द इस्लामाबाद असेंबली तो रसी द अल्लाह द हुकम सरा पखेर मलिक साहब राजई हर कल राशई संग हाल दे रोरिया सलाम अलैकुम बिस्मिल्लाह बिस्मिल्लाह राजई राजई राजा जमा बच्चिया बिस्मिल्लाह अस्सलाम अलैकुम खैर रागली खोरी हर कल राशी पखेर रागली राजा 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 जोया राजा राजा बच्ची हाँ हाँ रानी बीबी मिलमान रागल बोले तो क्लॉक क्लॉक कड़ी खान दे तू जद दी सेना दर्जा मजो रानी बचे वे जे पखपला खुदे अलता रोटे ओ खड़ लरागले हो तासु खो अगीला बलन अवर नकड़ा बल खबर अच्छी अगी एफए पास कड़ा दगी प खुशाले के मुंग तासु टूल शरीक कवल ग्वाड़ू खजे खा पास कड़ो क जमा दा अड़ा खागा पेल शवे वे जब बिया हम खुशाला शेउमा कम से दा रानी आगा दा वला अड़ा दा वोर नशा दा पटा पटा शवे नोमा मा खो सिर्फ पला लु पटा सही कवला वालेकुम अस्सलाम जुंदई ओसा बच्चा जुंदई ओसा बाउरी दल दी जिस्ता द तालिब देर ज्यादा शौक ते दुमरम न दे काका जी बस द वख पास कवलो द पारे वेमा बच्चिया टाइम पास कवलो द पारा सबल स शगल मेला नि शिकवाले जमा मतलब दे चियासी यख्त चो गुरजी कि द सड़ी माजगम वच्छी द तालिम न सरबे रसके बच्चिया
کرکٹ لوبوي غلیشه شازیبا بچی خلک د مشرانو په مخ کې داسې خبرې نه کوي پتا باندې هر وخت د کرکٹ پیری سوری چپ دد چپ کول د پاره ما سره یو ائیډیا شته کومه یو کرکٹ راځه مونږه بهر لوبي کوو تاسو پهلې خبرې کوي مونږ دوه ٹی ٹوئنٹی کوو راځو راځه کتاو اگٹالا کنا نو تالو پا بیٹری چلی دو والا گاڑے درکم او کتا او بے للا نو حس پا ندرکم ماتے برے پو پریدا مخ کی گاڑے را کئی تاسو بیادل سو بندو بس کوم ہاں تو سشی بندو بس ام آغا کم چی ما لالا دا پارا کڑے ہو نن بس تاسو دا پارا ہو کما زما دا مرزائی نا بغیر نشی ملاوی دے دا لالا سرا اوائے رزائی پی زما خدا ایمان دے چودری سب چی جوڑے او آسونا پا آسمان باندی جوڑی گی چی زمانگ دزمک والو سا اوقات دے چی داغ پا کارونو کی سم معمولی فرقو باسو ریس کی او گوری تاسو سم رزور ولگوی خو آس بم آغا گٹی چی پچا چی دا اللہ برکت وی بلکل آغا سے دا جوند پا منڈو کیم آغا جوڑی کامیابی گی چی پچا دا اللہ رحم وی او دا مشاران دعا و سر وی نو چودری مہردین صاحب دن دا ٹول ستا پا دی دروازہ باندی لالا زر رازائی دی زد سوال می دے رانی باجی قسمی چکی را باندی ووالی تو ہم گراؤن نا فائدہ ہو چطوی کما ماتے ہو کھوڑو نو چا تا پا دما خودلو کابل نیم خلق بوئی چی یو جنی نیو بی للا آو زیا ورش استا سخپل کور دے او پا دغا بہانی با ٹول کور ہم وینی ورشا نو ملک سیب تا سوسوے ہاں یار ما ہم د کار خبره کوله دی ماشوم را لټول ټیمپو خراب کړه زه بچی ته ځه لوبي کا وخت پلا غا کم ورلڈ کپ چې لوبولو لا راغلی پته نشته چې د ملک په کور کې دا میادات کم زینه پیدا شوه دی نو بیا ما څه خبره کوله دا جوړو د اسونو خبره کوله تاسو و چودري صاحب غا خو ما درته وې کنه ہاں ما دا خبر کولا چنن منگ ستاسو کور تا دا رانی لور لاس غختو لا راغلیو وس راشا میں میں دانتا رانی باجی ما خپل ازمرے را وستو وس رانا بری الاستکا زما خیال لے پا ڈریسنگ روم کی دا تدل تو ادرے گا زورت آواز کم ننا ہز ضرورت نشتا خوشو چران لا زنا کم اگر سل لبی نا لالا تا میدان نا تختی دو تا بی نا پری دا مزو دل تو ادرے گا زورت آواز کم اینکا چت رما چوئے زدلتا یا ما شازیب تاسو ماوی چرتا شازیب دے زاغتا غکو مخا خبر واورا اس سے وارم زا تاسو خو زما سر لوبا کولو نا منی کڑی دکا نا منا ما چھ زا انڈر 19 یما ساسو دا لیول پلیئر نیا ما زا خو تاسو تا ددی حق نا رسی چھ تاسو زما انسل ٹوکے تاسو خو زما ستر گلون دیکھ ننا اصل کی ما خو شازیب توی چیز را غصر لبی کول نا وارم بیا هم زما پس خبر من دیتا ستا تکلیب در رسی دیلی نو ایم سوری زمونگ پا مینس کی زمونگ خاندان والا چی کم رشتہ جوڑی پاغی کی نو سوری نو تینک یو زکا تاسو تا زمان دا بخن گختو ہی ضرورت نیشتا ماس تاسو یوا خبر هم بدن دا گرن لی بلکہ کلا چی تاسو پر امی ملاقات کی سے ریجیکٹ کڑے ہو مانو پا ما خو آغا وخم بدنو لگی دلی زما پا زڑکی ستاسو دا پارا خیرے نیشتا آغا وڑنبنی ملاقات کی هم مختی پٹکڑے و خبری دی کولے او دوے ملاقات کی دی هم مخڑا ولے دے و خبری کے
داسی نشی کہہ رہے چھ مونگے بل وینو خبریو کو سر شرمی گما او اوکے نو ایشو رستہ بخبریو کو مونگ نا مونگ یو بل پا لیدو ہم خبرہ کولے شو سنگے تاسو زه ټیک یم څنګه یې ته خیم زه زما مطلب ټیک یم زه اها مبارک شه ستاسو ستاسو دې هم مبارک شه هه ما ته کومې خبرې ما خو تاسو له پیفه کې پاس کېدو مبارکي درکړه ما هم تاسو له خپل د پاس کېدو مبارکي درکوله ستاسو دې مبارک شي چې زه ستاسو سره یم राजाई जी राजाई तासु खबर पे खत्मे दो दिवस द रानी बाजी प्लार आउ कड़ी दी समाज मरिया राजा दन्नजु Okay gentlemen I hope everybody is fine Yes sir How is the morale Fine sir Okay gentlemen today you have very important training event that is cross country total distance is 5 miles and the qualifying time is 42 minutes gentlemen now I will tell you about your route this is your start point polo ground forsi chowk kaid gate shabir sharif road ordnance chowk pma road again kaid gate 2 mile track jangi track Jangi Gate, Polo Ground, and your finish point is short range. Is it clear? Yes, sir. Okay, now I will go back to this small mount. When I will say go, and staff will throw his red flag. You will make a shoot. Is it fine? Yes, sir. Gentlemen, put up a good show, and best of luck. Ready? Go! मोहब्बतू न रण गानी औखंदा लगोले शर्त में जुन पसर जल भ्या वादे मुकड़ली जुदा बन शुमकला वादे मुकड़ली जुदा बन शुमकला मर गर क्या जमास्ता فکر مکو پالوانا ایم ایس پہ رپورٹ میں دستخط ہم کڑے دے او پوخ مخری ہم لگولے دے او عدالت تے ہم لے گلے دے پارام سر باہر راشا تو چیسا کبھی آگا وکا بس دازلی لگو دیکھ لوئی راولے گا زندہ باد زندہ باد پالوانا ڈیرا مننا سدیدہ پوسټمارټم رپورټ ته نور څه دي زما د سترګو د وړاندې دا غیال قتل شوی دی زما د مخې ججی پهلوان دا په خېټه کې چړې منډلې وي او تاسو ولي کو چې اکسیډنټ دی د سرګې ټرک واخلې دی او سرګې په خېټه کې تللی دا مړ شو پقلار زوانا پقلار پقلار هم خبره کوي دیش کین دل زدل دی کې ناستول نه امراغله مالا زما د خبرې جواب راکته سو کې ته د مړ شوی والی واره سی ته نه زه یو صحافی یم که صحافی نو کارت وخه خبره اخوا دی خو چورلوما خبره زنه تی چورلوی کریختونه او پوخ صحافی ته نو کارت وخه کنه ته درو جنې ستاده رپورٹ درو جن دی تاسو پیسې خورلې جینا تاسو ټول ورسره ملاوی جاي دا اسپیټال هم پولیس هم وکیل هم او میډیا هم لعنت دی شي پتا سو ټولو په سرکاري اسپیټال کې او په سرکاري ملازم باندې لعنت ورکوي او سپکوي د سرکار په نظر کې جرم دی تا په پولیسو نیولې شم دروژن صحافی
ستاخو بس پکاوی کولو بمی گرفتا رہی تو او پس پیڑا وخلو بس کوی پانسی برا کوی مالا گورا مجھا سوچ چی مڑکی دو آخو مڑ شوی دی تا سر ازان نا کرائم رپورٹر جوڑ کلی دی یہ وڑو کی گونتا نوکریر تا ملاو شو آخو دیم پریخو دا او ڈاکٹر دیم پس پیڑا وال دی یار ڈاکٹر ندی آگا ٹکنیشن دی او ڈاکٹران کل ازید مڑو خوالا ہر سی پر ٹکنیشنو مانی پریخو دی چی کم کاغذ ورکڑی شی صرف پاگے سائن وکی او مونگ ٹول دا گڑو چی ڈاکٹر پوسٹ مارٹم کڑے دی دی ٹول سسٹم تے دی او پوسٹ مارٹم ضرورت دی اے نہ تو ٹکنیشن ہے او نہ تو ڈاکٹر زگا پا بریکونی دیخ پکی دا پلا نوکری خود پریخو دا وسا پیم دا کارو باسی سو ولی رورا ہاگا با ولی اوباسی دا ہاگے سا تڑون دے دی سرا او رورا شکر کوا چی تال تا چا پیجندلے نہیں گینی دوا سب پتا انکواری ناستا وا چی داخیر رو راغلے او دلتے یو حل کڑی دی او ٹیکنیشن دیم پس پیڑا وحلے دے او دا شکر مو باسا چی دا پی مخیلم نئی ورغلے تا گینی دا ٹول اسپتال دا مخی بای پا پیزار وحلے وینی که مخز ما که دا هم نا نن حقی چوٹی کڑی دا سگوری وز بلتا سامنے رخ تیار بانگ پھر ون ٹویپ تریپ فور پلٹن سٹاف مسلم سر پلٹن سٹینڈ سٹل السلام علیکم سر علیکم السلام سر تاثر پوچھت سر رویل ہوتا ہو جو اور کڑی تھا سر دا پلٹون پر ڈرل باندھے نا سبا دا ڈرل کمپٹیشن دے او تاله تروس پوری د خپل پلټون مارچینګ ټک کول را نغلل تاسو خو ویل چې سر دا ځل به زمونږ پلټون فرست وي د دې ډرل سره به تاسو پلټون پوزیشن خو واخلي خو زه تاسو ته وسم چې هغه پوزیشن به وي اخري چې هغه به زاغه ستو نه پرېدم اوس خپل پلټون د رفلا ډرل سکل نه اوټ کا سر او د کلاسونو ورستو با تاسو د پلټون کمپلیټ ریسل به چک کوم سر سٹاف کلیئر السلام علیکم سر وعلیکم السلام پلټون کم عزت مال تاسو راکو غم راک صاحب نو کې صاحب سو ایم تاسو ته لاړ ګر په چلے لاړ ګر نمبر 2 خیر دی ننتا چھٹی کړه دا طبیعت خو دې خدي لورې جی مورې طبیعت ټیک دې زما الله دې کامیاب کا مورې هغه په اصل کې نن زمګه کورته یو مل مرازي څوک لور هغه ما ستاسو د شاریک سره خبره هم کوله زه تاسو دواړه چا سره ملاول غواړم زما په هسپتال کې کار کوي ډیر ښه انسان دی ډیر ښه انسان دی هو ښه سړی دی او که په تا ښه لګي داسې به دې ووایم ښه نن خو مې وینا ته پرېږده نن خو د خوشحالۍ موقع ده ښه ووایه که نه سوک دے چراشی کنه نو پخپل ته تپوسو کا او ګوره داغه په مخ کې دونه ځان خېلو ته ضرورت نشته ډیر سنجیده انسان دی هغه داغه داسې ټوکی نه دی خوخه او هو سنجیده سړی دی تن خای سمرا ده بچی مورې د خدای د پاره استاد ته پوسټیو نه کی چرتا ها ها دا ته پوسټ بیا نه کوم ته به ته پوښتې بیا راته وې تسلی به موشي نماز غلط خبر وکړه ماشاءالله بیخی دی غلطه وی یه زما خوگی موری که زما خور پیسو کتلو بانی سو خوخوله نو پخوا بواده شوی وا وز چرت ده دی سو خوخ شوی دی نو پر اختیا بخصده وی چه روڑم استاد پارا وخلا هم دا اوز کتا ننه تاس وز که آقا براوڑی دا خور دی زیاده متنگا وا الله دې د دې نصیب خکی ان شاء الله دې سپیلینګ ته پام کوا ډېری غلطیاں دی پکې لالا یادو میم خو بیا را نم هیر شي یادول نوی کنه صرف لیکلم وی چې هر ټکه بیا بیا لیکي کنه ته نو ټول ژوند بدن نه هیرېږي وخایا سمر دی لیکلې دې او دا می کړې دې تا دې کړې دې جی پخا خبر ادا
شي زئی تاسو دونه چټی کای سم ده زئی د ټینسی امتحان بدن ناخلم سبا ٹھیک ده یاد به گئی او مریم چیزینو معصومه پی ته خو دې غکا خجی سم ده جی تی دل ته خدمت لار علی گری کته تعلیم دبارا یو پیالی چی په خپل څه خدمت دی د کم کار د پر جراغله مماغه کا چکل دی ګورم د مور مرسته کوي کله جامین زی کله امنا او مریم ل روټه ور کوي ته کله د وینځو په شان صفای نه کوي دله خار تر اغلی هغه هو چکل اوسګارم نو بیا کوم نور خو ټول ور بس سبق وې مزو کالج دی څنګه روان دی تر اوسه هو هر څه ټیک دی کس کشاله ای بیا وای ضرور وړاندې زما د خدمت کولو ضرورت نشته دی نن درته په مینه باندې وایم ګینې بیا به سره سختي کوم دا هر څه زما خوښ نه دی ها وایا دا راته وایا سات به کله راځي یار کنفرم نه دا خیریت کوئی دنه کوم زه زرا واړم چې تاسو درې واړه په دې تاریخي موقع ما سره شریک شئ پته ولګو دا غبت بخت الله کا ډیر اعلی کله دا تاریخي موقع یار چې سات راشي نو بیا داغه د چټیانو ترمنځ به کوم ټیک ته معلومو مزه خود شاریک سپت نه لګی یارا پر روانه هفته سکار لاهور ته زم اوس به غره پیدا کم هغه زما ذمہواری ده او ساتستا دنده بلکې یو کار وکړه ما ته نمبر میسج کا زبا ته پخپلم ټرای کوم زه در لګم نمبر ټیک ته اوکے د الله پامان لا تر اوسه دلته ته پتا څه دا هر څه خنه لګی خو په ما دا هر څه خنه لګی زه ځان د دې کور وینځ نه غنم بلکې دا ز خپل کور غنم چرته وړي دا چې ما هته لا ګټوم نه دی کړې یخه شوی دا تړمو مې روړه مې دا د کوم ځای نه روړه درزه د بیٹک نه میلمانه بس د پلاستیک په کرسی به کینه فکر مکوا میلمه چلاړ شي دا بم یوسو رازا لگا اوس چرته روان شوی ټیبل راوړل نور څه پلیټونه هم څه په لاسونه کې نیولې برا چې کوم ټیبل پروت کنه مغه خطر وړي لاسو شلو منټو کې را رسیدو والے دی غي خیر شه تا دې کوله کا وخت ډیر کم دی کم سے تر اور رسیدې جی پکو سکیم کی اجازه ترا کوي درشم جی دا ټول کارونه د رحمان دراتلو نه مخکې پکارو وس هغه بهر ولاړ دی او ته په تیاریانو کې مصروف یې مری بس و شو مری بس ا شابه کې دالتا هل شابه تا دی وکړې انا اپی ته ځان شاغرا ولا زو لک سات کې درځم ٹک تا ٹک تا السلام علیکم وعلیکم السلام السلام علیکم موری وعلیکم السلام جندی اوسا بچے رازا کینا کینا نور خی جی مور جانے زو بالکل خیم کور تا پاسانا رو رسیدی جی مور جانے خا خا وای دا تو ولې ولاړ کینا کنا دا شارک چرته ایثار شو شارک راغلا موری راشه بچے السلام علیکم وعلیکم شارک
سوش پارٹنر نن خود روٹی نه انتقام نه اخلی هر سټی خودی کنا یره سټیک ندی زمونږ ډیر ډیر بد روان دی مونږ ټول خو لګیایو خواری کو نور سو کو ځان مړ کو کزان مور کوله کنا نو د اس ام د خلینه به زګونه نه وتله او هغه به زمونږ سټاف سره دومره سختی نه کوله دا جز مغز وړن شوی وو یار دا خو صرف مغز وړن شوی دی دا په کنکریټ چې پخپې وهلو زمونږ زنګونان او پختې پریوتې دی هغه زمونږ نه چې څومره کېدی شو هغه مونږ کړی دی یار زمونږ د سټاف د کار نه دی په دوی کې څه کرنټ نشته که کرنټ پکې وې نو به مونږ ویسه نه څه کړي وو تاسو لیدلی وو د اس ام صاحب د تلو نه پسې څومره چغې وهلې لکه چې د هغو نه زمونږ قصوري غلطې خبرې مه کوه ته هغه خپل 110% ورکو مونږ ته د یونیفارم د سیپونو تر بوټانو تسپو تړلو پورې زده کړه کړې ده او کله به یې پخپله هم تړلې که زمونږ پلټون بری لاسته نه کړو قصور د هغوی نه زمونږ د ټولو قصور دی ستا خبره بالکل ټیک ده خو اوس څه کېدی شي سبا کمپټیشن دی په یوې شپې کې به څه وکړو مونږ که مونږ وغواړو نو ډېر څه کولی شو کم کار چې مونږ په 15 میاشتو کې ونه کړو هغه هم د ټم په هینډ کې او هغه په یوه شپه کې څنګه به کوو یاره د بریا دپاره یوه شپه هم پوره ده ماته خوړلو پوره ژوند پروت دی په دې خبره کولو تا زما مړ شوی ضمیر بیدار کړو قسم مې دې په خدای پوه شوی خو پی نه یم خو تا چې په کم پرشر خبره وکړه که نه ښکاري داسې چې دا کار خبره ده زه ستا سره یم یاره خو آخر کول څه دي پریکټس په بیټلین روډ باندې نرور نه زه خو به نه راځم یاره ته ورستو کیږي شرم وکړه یاره څلور ګنټې خو میلاویږي او هغه دا ظالم وایي چې دا هم هغه له ورکه نرور نه مال خوب کول دي او مال هم اوکے Gentlemen, you have just witnessed elementary drill competition, displayed a good standard of turnout and performed some very coordinated drill movements. Gentlemen, the aim of the drill at the academy is to instill a soldierly pride in the cadets. Best drill instructor, Waldar Muslim. The runner of platoon is Tibu Platoon.
The winner of elementary drill competition is Veda Prathun. لا ترو سراغل نه دی رابشی موری چیو زل راشی کنا نو دو درې سپېړی به وام ته پوس بته نو کم دا سه خوسو کور ته راغلی دشمن سرم نه کوي کم خوې چې تا مل م سره کړي دی پریک د چراشی یو زل موری کاغه کور ته رانه غنو بیا فونم بند سی داغه جواتم پته نشته چې چرته دی رابشی رابشی ته فکر مکوا مور او خور دا سے نشی پری خو دے خودی خبر شتی شپا بے چرتا تیرہ کڑی دی بدبختا کم زے بے تیرہ کڑی زان پشانت ناراستا مرگری پا بے ٹک یا بے پچت ماندے تیرہ کڑی وی نور بے چرتا تیرہ وی حاسے مخام پوری با ضرور راشی سوک پرا دے تر کم پچا ماندے آسے ڈوڑے خوروی جوڑ راغه د ناشته نه بغیر به رالی گلی وی مرګری د الله په کرم سره ته شارک څه پتاو لګیدا نا پی صوفی او چزول راغلیو رضا د بیٹک د پاره السلام علیکم چاچی وعلیکم سلام مونگا چرتا دا کور نہ کڈ خونا وڑا چہ سہر سہر دی مڑی پاس راو رسی دے شارے کم دے پتہ نشتے چاچی تا تا دا ہر سے پتہ دا دا غا اصلی مور خود تے ای تا ستا پا مخ لکلی شوی دی چہ تا تا ہر سے پتہ دا پا قرآن لاز کی دا دی دروغ جن جواد شارک تو وای چې زما خبره واوري او دام ورته وای کاغه کور ته را نغلو کنه نو زه به همیش لدا کور پریږدم ٹھیک ده حرام خور دی ها د مړو سودا کوي کفنونه خرڅوي دا خو هغه جز ته سپتا ده کیا هغه څه کوي هر څه پته نه دیتا د هر څه نه خبر ده دا جزا هم په هغه هسپتال کې د نوکری گئی سوال نه پیدا کیږي چې دا پته نه او خبر یې مته څه کوي هغه څه تا ته پته ده نو چې پته ده نو کور ته دی ولې را دنه نه کو هو ایتو خاوند دی هغه زما بخکار باندې راغلی یم د چا د میو چې د رانی په شانتې جل پری ستاسو په جال کې ګیرا شوی دنو د دې معصومه مهو د کار کولو څه ضرورت دی هلو څنګه یې ته ټیک یم ښه خبره واوره ته پلیز نا وخت نه کی زه به واپس لاهور ته هم ځم اوکې مړه یرن دکې ته راغلی نه او د واپس د تلو خبرې کوي اسې یو خبره وکړه دا لکان دمر پروډکټیبل ویلی وی ته دونه سمارټ نه چې سونه ته ځان جوړوي ډیر خو ماشاءاللہ ماشاءاللہ ٹیرا خدا آ زما کلی بچیا